محمدی سٹی سینٹر فتح گڑھ ایجنسی روڈ ویل پورہ سیالکوٹ۔ رابطہ محمد علی 030061337113، محمد عثمان 030061711415۔ الرجیم بسم اللہ الرحمن الرحیم۔ آواز کھولو۔ اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم۔ نحمدہ ونصلی علی رسول الکریم، اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ حضرات، جس طرح کے آپ حضرات نو آج دے پروگرام دے متعلق اشتہارات دے ذریعے پتہ ہے کہ سیرت النبی صلی اللہ علیہ وسلم دا اے عظیم و شان پروگرام سالانہ سیرت النبی کانفرنس صلی اللہ علیہ وسلم دا پروگرام ہے۔ اس عظیم و شان پروگرام دے شروع کرنے واسطے اے پروگرام تلاوت کلام پاک تو شروع کیتا جاندہ ہے۔ تلاوت کلام پاک جناب حافظ مشرف تشریف لے آندے نے اور تلاوت کلام پاک فرماون گے ماشاءاللہ۔ حافظ مشرف با مشرف صاحب۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ إن في ذلك لعبرة لمن يخشى أأنتم أشد خلقا أم السماء بناها رفع سمكها فسواها وأغطش ليلها وأخرج
وأخرج ضحاها والأرض بعد ذلك دحاها بسم الله الرحمن الرحيم إن في ذلك لعبرة لمن يخشى أأنتم أشد خلقا أم السماء بناها رفع سمكها فسواها رفع سمكها فسواها وأغطش ليلها وأخرج ضحاها والأرض بعد ذلك دحاها أخرج منها ماءها ومرعاها والجبال أرساها أخرج منها ماءها ومرعاها والجبال أرساها متاعا لكم ولأنعامكم فإذا جاءت الطامة الكبرى فإذا جاءت الطامة الكبرى فإذا جاءت الطامة الكبرى يوم يتذكر الإنسان ما سعى وبرزت الجحيم لمن يرى فأما من طغى وآثر الحياة الدنيا
فإن الجحيم هي المأوى فإن الجحيم هي المأوى يسألونك عن الساعة أيان مرساها يسألونك عن الساعة أيان مرساها يسألونك عن الساعة أيان مرساها فيما أنت من ذكراها إلى ربك منتهاها كأنهم يوم يرونها لم يلبثوا إلا عشية أو ضحاها كأنهم يوم يرونها لم يلبثوا إلا عشية أو ضحاها كأنهم يوم يرونها لم يلبثوا إلا عشية أو ضحاها صدق الله العظيم. तलावत कलाम पाक तो बाद नात रसूल मकबूल सल्लल्लाहु अलैहि वसल्लम नात रसूल मकबूल के लिए मोहम्मद जुनैद साहब तशरीफ़ ले आते हैं और नात रसूल मकबूल पेश करते हैं। अस्सलामु अलैकुम व रहमतुल्लाहि व बरकातुहू। सुन्नत दसमर तेनू रोज़े जज़ा मिलेगा। सुन्नत दसमर तेनू रोज़े जज़ा मिलेगा। मदनी दी पैरवी करे राज़ी खुदा मिलेगा।
سنت دا سمر تینوں روزے جزا ملے گا سنت دا سمر تینوں روزے جزا ملے گا مدنی دی پیروی کرے راضی خدا ملے گا سنت دا سمر تینوں روزے جزا ملے گا 1.25 لاکھ پیغمبر خدا دے ود ود کے شان والے 1.25 لاکھ پیغمبر خدا دے ود ود کے شان والے اقصا دے وچ ملن گے 17 بنانے والے اقصا دے وچ ملن گے 17 بنانے والے مدنی براق والا مدنی براق والا تینوں اگے کھڑا ملے گا سنت دا سمر تینوں روزے جزا ملے گا مدنی دی پیروی کرے راضی خدا ملے گا سنت دا سمر تینوں روزے جزا ملے گا سنت دا سمر تینوں روزے جزا ملے گا محشر دے دن رب نفسی کل انبیاء بلے سی محشر دے دن رب نفسی کل انبیاء بلے سی مائی باپ تے سجن بیلی ایک دو جے تو مکیسی مائی باپ تے سجن بیلی ایک دو جے تو مکیسی امت لشاف محشر تینوں سجدے پیا ملے گا سنت دا سمر تینوں روزے جزا ملے گا مدنی دی پیروی کرے راضی خدا ملے گا سنت دا سمر تینوں روزے جزا ملے گا پتہ نہیں کتوں باہر کے لے آنا ہے ان دوڑے سامنے جماعت دے عظیم شہر میری مراد شہر اسلام محبوب عوام حضرت مولانا فدا الرحمان طیب صاحب حافظہ اللہ تعالی تشریف لے آندے نے اور تو انہوں اپنے
عظیم کلام نال گرماندے نے انشاءاللہ الرحمن تسی اپنی بیداری دا ثبوت دیو نعرہ تکبیر شہر اسلام فدا رحمان طیب صاحب شہر اسلام فدا رحمان طیب صاحب ٹھیک ہے صاحب. السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. میرے دوست بزرگ نوجوان اگر برا محسوس نہ کریں تو قریب قریب ہو جائیں تو انشاءاللہ فائدہ ہوگا. آپ بھی قریب آ جائیں، جو ادھر ہیں وہ بھی سامنے آ جائیں. جتنے قریب ہو کے بیٹھیں گے انشاءاللہ اللہ ہمارے دلوں میں اتنی الفت فرمائیں گے انشاءاللہ. اے تسی غلط لایا ہے، اتھے ہونا چاہیے رہی. میں شکر گزار ہوں اپنے دوست احباب کا، مسجد کی انتظامیہ کا، کہ جنہوں نے زندگی میں ایک مرتبہ پھر آپ کی زیارت کا موقع نصیب فرمایا ہے. میری اللہ سے دلی دعا ہے کہ اللہ پاک ہماری حاضری اپنے دربار میں قبول و منظور فرمائے. حمد باری تعالیٰ ہوگی اور اس کے فوراً بعد نعت رسول مقبول صلی اللہ علیہ وآلہ وسلم، پھر حضرت مولانا احسان اللہ مجاہد صاحب حافظہ اللہ کا خطاب ہوگا اور اپنے بھائیوں کی خواہش کے مطابق انشاءاللہ پھر آخر میں 2 نعتیں کہہ کے اجازت چاہوں گا. اور آخر میں قاری القرآن حضرت مولانا قاری بنیامین عابد صاحب حافظہ اللہ تعالی آپ سے مفصل گفتگو فرمائیں گے. حضرت مولانا سرور صاحب حافظہ اللہ جلوہ گر ہیں، تشریف فرما ہیں. تو بڑی محبت سے بڑے پیار سے حمد باری تعالی نعت رسول مقبول صلی اللہ علیہ وسلم سماعت فرمائیے گا. کیوں جی سارے اندر دل کردہ ہے نا کہ اللہ سانو معاف کر دیں. اس واسطے ہی آپ آئے ہیں کہ اللہ سانو معاف کر دیں. جدہ دل کردہ ہے کہ میرا رب منو جلدی جلدی معاف کر دے، سجا ہاتھ چکو ہمیں زیارت کر لاں انہاں دی. ماشاءاللہ یا اللہ اے جنہیں بھی تیرے نال تیرے نبی نال پیار کرن والے آئے نے، اللہ اج انہاں دے آؤن دی وجہ تو اپنی رحمت نال انہاں دے سارے گناہ معاف فرما دے. باقی ہن مینوں تہاڈی سبحان اللہ تو پتہ چلنا ہے کہ کدا کدا دل پیا کردا ہے بڑی محبت دے نال کہ روزے بھی میں رکھاں گا، نمازاں بھی میں پڑھاں گا. روزے بھی میں رکھاں گا، نمازاں بھی میں پڑھاں گا. پاک قرآن دی تلاوت بھی میں کراں گا. پاک قرآن دی تلاوت بھی میں کراں گا. اسی کرنے آ اللہ اسی کرنے آ اج تیرے نال سچا وعدہ تو مولا سانو معاف کر دے. میں کلاواں تے میری اینی آواز ڈالو والی درین والیا نبی دے دیوانیاں تے پروانیاں اج اینی اچھی سبحان اللہ کہتے اللہ عرشاں تے بہ کے خوش ہو جان کہ روزے بھی میں رکھاں گا، نمازاں بھی میں پڑھاں گا. پاک قرآن دی تلاوت بھی میں کراں گا. اسی کرنے آ اج تیرے نال سچا وعدہ تو ربا سانو معاف کر دے. تو مولا سانو معاف کر دے. تو اللہ سب نو معاف کر دے. تو یا اللہ سب نو معاف کر دے. تو مولا سانو معاف کر دے. شیطان دیاں گلاں اللہ کدے بھی نہ مناں گا. تیری آئی گلاں اللہ صدا میں مناں گا. شیطان دی
تیریاں گلاں اللہ کدے بھی نہ مناگا تیریاں ہی گلاں اللہ صدا میں مناگا نالے مناگا میں اللہ نالے مناگا میں مولا نالے مناگا میں تیرے نبی دا اشارہ تو مولا سانو معاف کر دے تو اللہ مینو معاف کر دے تو یا اللہ سب نو معاف کر دے او اللہ سب نو معاف کر دے تو مولا سب نو معاف کر دے اللہ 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 مولا میرے داتا داتا اللہ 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 تو مولا سانو معاف کر دے تو اللہ سب نو معاف کر دے سجدے بھی کرانگا رکو بھی میں کرانگا سجدے بھی کرانگا رکو بھی میں کرانگا سجدے بھی کرانگا رکو بھی میں کرانگا نالے کرانگا میں اللہ نالے کرانگا میں مولا نالے کرانگا میں قیام ہزارہ تو مولا سانو معاف کر دے تو اللہ سب نو معاف کر دے تو یا اللہ سانو معاف کر دے تو اللہ نو معاف کر دے اسی کرنے آئے اج تیرے نال سچا وعدہ تو مولا سانو معاف کر دے تو اللہ سب نو معاف کر دے اور بڑا قیمتی جملہ ڈال والی درین والے آئے مکے مدینے نال پیار کرن والے آئے اللہ دی قسمیں جی دے سینے اندر مکے تے مدینے دا پیارے یہ جملہ سن کے تڑپ کے محبت نہ سبحان اللہ کہہ دینا کہ مکے بھی میں جاواں گا مدینے بھی میں جاواں گا مکے بھی میں جاواں گا مدینے بھی میں جاواں گا صفا میرے وادی نالے سہی بھی میں کرانگا مکے بھی میں جاواں گا مدینے بھی میں جاواں گا صفا میرے وادی نالے سہی بھی میں کرانگا نالے چماں گا میں اللہ نالے چماں گا میں مولا نالے چماں گا میں حجر اسود سارا تو ربا سانو معاف کر دے اللہ دی قسم جنہ اتماوے اینی آواز نہیں آئی آج پتا چل جے کہ مدینے نال پیار کرن والے مکے نال محبت کرن والے بیٹھے نے کہ مکے بھی میں جاواں گا مدینے بھی میں جاواں گا صفا میرے وادی نالے سہی بھی میں کرانگا نالے چماں گا میں اللہ نالے چماں گا میں مولا نالے چماں مانگا میں حجر اسود سارا تو ربا سانو معاف کر دے تو اللہ مینو معاف کر دے تو اللہ سب نو معاف کر دے یا اللہ بڑی گنہگاروں اللہ بڑی خطا کاراں کہ ربا سانو معاف کر دے تو اللہ سب نو معاف کر دے اللہ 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 مولا میرے داتا داتا اللہ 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 مولا
اللہ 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 تو یا اللہ سانو معاف کر دے تو مولا مینوں معاف کر دے اسی کرنے اج تیرے نال سچا وعدہ تو مولا مینوں معاف کر دے تو اللہ سب نو معاف کر دے حمد باری تعالیٰ تو بعد نعت رسول مقبول صلی اللہ علیہ وسلم تو کوئی بھی زبان خاموش نہیں ہونی چاہیے ماشاءاللہ ہمارا اتنا اجتماع ہو چکا ہے جس کے سینے میں کالی کملی والے کا پیار ہے جو ہی میں نعت کہوں بڑی محبت سے سبحان اللہ کہیے گا بشیر بنے او نذیر بنے بشیر بنے او نذیر بنے آمنہ دا لال ساڈا پیر بنے جدا آمنہ دا لال پیرے او سبحان اللہ کہوے تے باقی پاویں چپ کہرن تڑپ جاؤ بشیر بنے او نذیر بنے بشیر بنے او نذیر بنے آمنہ دا لال ساڈا پیر بنے بشیر بنے او نذیر بنے آمنہ دا لال ساڈا پیر بنے در یتیم نو امیر بنے آمنہ دا لال ساڈا پیر بنے آیا ہی پیارا تے پیار کریے آیا ہی پیارا تے پیار کریے سونے دی نبوت دا اقرار کریے سونے دی نبوت دا اقرار کریے ویکھو اسلام دی جگیر بنیا دیکھو اسلام دی جگیر بنیا آمنہ دا لال ساڈا پیر بنیا بشیر بنیا او نذیر بنیا آمنہ دا لال ساڈا پیر بنیا سونیا حلیمہ اُتے آیاں گھڑیاں سونیا جی سونیا حلیمہ اُتے آیاں گھڑیاں رحمتاں نے او دے گھر لائیاں جڑیاں رحمتاں نے او دے گھر لائیاں جڑیاں شیما دے ویر دایو ویر بنیا شیما دے ویر دایو ویر بنیا آمنہ دا لال ساڈا پیر بنیا بشیر بنیا او نذیر بنیا آمنہ دا لال ساڈا پیر بنیا اور بڑا محبت بریا جملہ اللہ دی قسم جنہیں سینے اندر کالی کملی والے دا پیارے تڑپ کے محبت نہ سبحان اللہ کہہ دینا بشیر بنیا او نذیر بنیا آمنہ دا لال ساڈا پیر بنیا چہرے اتے میرا یا کاچا در تان دا چہرے اتے میرا یا کاچا در تان دا یا ایوہ المزمل اللہ فرمام دا بڑا قیمتی جملہ اللہ دی قسمیں ضائع نہ کرو تڑپ جاؤ کہ چہرے اتے میرا یا کاچا در تان دا
یا ایوہ المزمل اللہ پر امام دا یا ایوہ المزمل اللہ پر امام دا آیات قرآن دی تفسیر بنے آگا آیات قرآن دی تفسیر بنے آگا آمنہ دا لال ساڈا پیر بنے آ بشیر بنے آ او نذیر بنے آگا آمنہ دا لال ساڈا پیر بنے آ جنہیں انہوں تکے آ جنہیں انہوں تکے آیوں سے دیکھو گئے چھاڑ بادشاہیاں تے بوہے تے کھلو گئے سلمان فارسی دا ویر بنے آ سلمان فارسی دا ویر بنے آ آمنہ دا لال ساڈا پیر بنے آ بشیر بنے آ او نذیر بنے آ آمنہ دا لال ساڈا پیر بنے آ اور جدا آمنہ دا لال پیر جنہوں حسن مصطفیٰ نال پیار محبت ہے یہ جملہ سن کے تڑپ کے محبت نہ سبحان اللہ کہہ دینا کہ کی میں تعریف کراں سونے پیر دی کی میں تعریف کراں کی میں تعریف کراں سونے پیر دی اللہ حد کر چھڑی تصویر دی اللہ حد کر چھڑی تصویر دی حسن و جمال دا اخیر بنے آ حسن و جمال دا اخیر بنے آ آمنہ دا لال ساڈا پیر بنے آ بشیر بنے آ او نذیر بنے آ آمنہ دا لال ساڈا پیر بنے آ آمنہ دا لال ساڈا پیر بنے آ در یتیم نو امیر بنے آ در یتیم نو امیر بنے آ آمنہ دا لال ساڈا پیر بنے آ صاف تے شفاف چہرہ زلفاں کالیاں صاف تے شفاف چہرہ زلفاں کالیاں چان جی میں نظر آوے گھٹا کالیاں بے نظیر ہتھوں بے نظیر بنے آ بے نظیر ہتھوں بے نظیر بنے آ آمنہ دا لال ساڈا پیر بنے آ در یتیم نو امیر بنے آ آمنہ دا لال ساڈا پیر بنے آ بشیر بنے آ او نذیر بنے آ آمنہ دا لال ساڈا پیر بنے آ نذیر بن پہلی دفعہ انشاءاللہ میں نیا کلام تیار کیتا ہے توڑے سامنے پیش کرنا ہے انشاءاللہ میرا ایمان ہے کہ جدو سرکار دو جہاں صلی اللہ علیہ وسلم دا تسی ذکر سنو گے توڑا ایمان تازہ ہوئے گا آخر تے اپنے پائیاں دی خواہی دے مطابق ایک مسلک دے حوالے نے نظم کہہ کے اجازت چاہواں گا بڑی محبت نال بڑے پیار دے نال جاگ دے پہ ہونا انشاءاللہ نعرہ تکبیر آواز نہیں آئی دو میں سجاد چوکے جو آپ دینا نعرہ تکبیر نعرہ تکبیر شان مصطفیٰ عظمت مصطفیٰ شان صحابہ شان اہل بیت نعرہ تکبیر لو جی انشاءاللہ ماحول بان جے گا بڑی محبت نال نواں نعتیہ کلام توڑے سامنے پیش کرنا ہے تے جیدے سینے اندر کالی کملی والے دا پیار ہے
چپ نہیں بہنا محبت نہ سبحان اللہ کہنا اس تو پہلا چند شیر کسی تو ہور کی ڈرنا کسی تو ہور کی ڈرنا فقط مولا تو ڈرنا ادھروں آواز نہیں آوری ماشاءاللہ بارڈر دے قریب جناب باجرہ گڑی کتھوں کتھوں میں نالواں دوست باب آئے نے جڑے رب کولوں ڈردے نے دوویں ہاتھ چوکے کہیں گے سبحان اللہ کسی تو ہور کی ڈرنا کسی تو ہور کی ڈرنا گا فقط مولا تو ڈرنا کسی تو ہور کی ڈرنا گا فقط مولا تو ڈرنا نبی دا شان سنا دے ساگا نبی دا مقام سنا دے ساگا صحابہ دا شان سنا دے گا نبی دی شان سنا دے ساگا نبی دا مقام سنانا پھر میں کیوں نہ کہندا جاواں اللہ دی قسم جنہیں سینے اندر نبی دی محبت تڑپ جانا محبت دے نال میں اپنے نبی نال اپنی محبت دا اظہار ایویں کرنا چاہنا سونا اے من موہنا اے سونا اے من موہنا اے آمینہ دا پیارا لال صدقے واری جاواں میں جڑا نبی دے سیرت تے کردار تو اپنی جان قربان کرنا چاہتا ہے تڑپ جاؤ محبت دے نال کہ سونا اے من موہنا اے آمینہ دا پیارا لال صدقے واری جاواں میں سونا اے من موہنا آمینہ دا پیارا لال صدقے واری جاواں میں کائنات دے رنگ برنگ کھانے کائنات دے رنگ برنگ کھانے سونے دی جاؤں دی روٹی تو میں بار دیوا بس لگے فلک دا چن لا کے بس لگے فلک دا چن لا کے سونے آقا دی پیشانی تو میں بار دیوا بس لگے فلک دا چن لا کے سونے آقا دی پیشانی تو میں بار دیوا اسا ملے جموسا کلیم والا اسا ملے جموسا کلیم والا سونے دے ہاتھ دی سوٹی تو میں بار دیوا منو بادشاہی دے تاج لبے منو بادشاہی دے تاج لبے او سونے آقا دے قدمہ تو وار دیوا پھر پڑھ لو تسی بھی پڑھ لو سونا اے من موہنا اے آمینہ دا پیارا لال صدقے واری جاواں میں پڑھیے سونا اے من موہنا اے آمینہ دا پیارا لال صدقے واری جاواں میں بے داغ آقا جناب نے بے داغ آقا جناب نے دس دے چن دے چہرے تے داغ نے بے داغ آقا جناب نے دس دے چن دے چہرے تے داغ نے چن ترس دائے دیدار نو چن ترس دائے چن ترس دائے چن ترس دائے دیدار نو اب عید تے ویکھن یار نو چن ترس دائے دیدار نو اب عید تے ویکھن یار نو اوتے چارا نہ چن فقیر دا اوتے چارا نہ چن فقیر دا او جتھے حسن ہے بدر منیر دا سونا اے من موہنا اے
आमीना दा प्यारा लाल सदके वारी जावा मैं पढ़िए सोना ए मन मोहना ए आमीना दा प्यारा लाल सदके वारी जावा मैं जिबरील है टुरिया तलाश नू जिबरील है टुरिया तलाश नू वेखे जमीन ते नाले अफलाक नू ओ भी फिरे फरा के आ गया आके रब नू अर्ज सुना गया ओ भी फिरे फरा के आ गया आके रब नू अर्ज सुना गया सारे जग विचों बेमिसाल है सारे जग विचों बेमिसाल है ओ माई आमना दा जेड़ा लाल है सोना ए मन मोहना ए आमीना दा प्यारा लाल सदके वारी जावा मैं पढ़िए सोना ए मन मोहना ए आमीना दा प्यारा लाल सदके वारी जावा मैं सर से लेकर पाँव तक तनवीर ही तनवीर है सर से लेकर पाँव तक तनवीर ही तनवीर है गुफ्तगू सरकार की कुरान की तफसीर है गुफ्तगू सरकार की कुरान की तफसीर है हैरान होती होगी दुनिया मेरी सरकार को देख कर अरे वो मुसव्विर कैसा होगा अरे वो मुसव्विर कैसा होगा अरे वो मुसव्विर कैसा होगा और जिसकी ये तस्वीर है सोना ए मन मोना ए आमीना दा प्यारा लाल सदके वारी जावा मैं पढ़ लो सोना ए मन मोहना ए आमीना दा प्यारा लाल सदके वारी जावा मैं। और इस नादा आखिरी जुमला मौलाना शमसाम रहमतुल्लाह अलैह अपनी मुहब्बत का इजहार इवें करना चाहते सन ते मैं भी उन्हां दी मुहब्बत नूं अपनादिया होया अपने नबी नाल मुहब्बत का इजहार इवें करना चाहना है। आखिर ते सुन के जुमला तड़प के सुबहान अल्लाह कह देना। रवायत करेंदा है जबर सुखारा एक राती मैं डिठा मुहम्मद प्यारा जन्नो चौदहवीं सी ते कोई सितारा जन्नो चौदहवीं सी ते कोई सितारा दोखान वेखा दोबारा दोबारा दोखान वेखा दोबारा दोबारा जन्नो चौदहवीं सी ते कोई सितारा दोखान वेखा दोबारा दोबारा दोखान वेखा दोबारा दोबारा कसम खुदा दी चन मदम दिसावे मुहम्मद दा चेहरा सोना नजर आवे। फिर पढ़ लो सोना ए मन मोहना ए आमीना दा प्यारा लाल सदके वारी जावा मैं। ए निके निके बड़ी मुहब्बत ना पढ़ लेने वड्डे भी पढ़ लो सोना ए मन मोहना ए आमीना दा प्यारा लाल सदके वारी जावा मैं। पढ़िए सोना ए मन मोहना ए आमीना दा प्यारा लाल सदके वारी जावा मैं। और आकर ते दोस्तानी फरमाइश मुताबिक मसलक के हवाले ना दो शेर ते इजाजत चाहांगा जिहदे सीने अंदर अपने मसलक दा प्यार है। मैनू तुहाड़ी सुभान अल्लाह तो पता चल जाएगा
بڑی محبت دے نال بڑے پیار نال بے فکر ہو جو انشاءاللہ انہاں دے ہم تک میں جاری رکھاں گا نماز پڑھ دینے پہ قاری صاحب تو بڑی محبت دے نال کریے شکر خدا دا لوگوں کریے شکر خدا دا لوگوں کریے شکر خدا دا لوگوں جن ساڈا نصیب جگایا ہے سانو سیدھے رستے پا کے اہل حدیث بنایا ہے یار کی گالے ماشاءاللہ اجتماع بھی ادھر بیٹھا ہے جدے سینے اندر مسلک اہل حدیث دی محبت تڑپ جاؤ کریے شکر خدا دا لوگوں جن ساڈا نصیب جگایا ہے سانو سیدھے رستے پا کے اہل حدیث بنایا ہے اہل حدیث بنایا ہے اہل حدیث بنایا ہے اور ڈاکٹر صاحب توجہ کرنا ہے جے فضل خدا نہ کردہ اسا شرک ہی کر دیا رہنا سی جے فضل خدا نہ کردہ اسا شرک ہی کر دیا رہنا سی باقی قبراں شجراں کولو ہر دم ڈر دیا رہنا سی باقی قبراں شجراں کولو ہر دم ڈر دیا رہنا سی وچ شرک ہنیرے وڑ کے ایمی دو زخی بن دیا رہنا سی کد شرک دے وچوں مولا کد شرک دے وچوں مولا وہ سانو راہ توحید وکھایا ہے کریے شکر خدا دا لوگوں کریے شکر خدا دا لوگوں جن ساڈا نصیب جگایا ہے سانو سیدھے رستے پا کے اہل حدیث بنایا ہے اہل حدیث بنایا ہے اہل حدیث بنایا ہے اور بڑا قیمتی جملہ جن نے پیر تے مرشد امام الانبیاء نو منیا ہے یہ جملہ سن کے تڑپ جانا محبت دے نال پھر مرشد دیتا ایسا جدی مل دی کوئی مثال نہیں پھر مرشد دیتا ایسا جدی مل دی کوئی مثال نہیں بڑے رتبے پائے کئیاں کوئی جمعہ ایسا لال نہیں بڑے رتبے پائے کئیاں کوئی جمعہ ایسا لال نہیں سنے نبی محمد صلی اللہ علیہ وسلم جیسا کسے رتبہ پایا کمال نہیں سب پیراں کولو بچا کے سب لٹیریاں کولو بچا کے سب فقیراں کولو بچا کے سانو اودا مرید بنایا ہے کریے شکر خدا دا لوگوں جن ساڈا نصیب جگایا ہے سانو سیدھے رستے پا کے اہل حدیث بنایا ہے اہل حدیث بنایا ہے